السلام علیکم دوستو، ٹائم لائن چینل پہ آپ سب دوستوں کو خوش آمدید۔ اللہ تہانوں تے مینوں قرآن تے حدیث دی سچی محبت عطا فرماوے۔ اللہ تمام باشندگان پاکستان نو جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت، اطاعت، خلفائے راشدین مہاجرین انصار، پاک پیغمبر دی جماعت صحابہ کرام دی محبت تے اتباع تے پیروی نصیب فرماوے۔ میرے دوستو، واز، تقریر، تبلیغ، جلسے، مذہبی تے دینی پروگرام یہ اس واسطے ہوندن کہ مسلمان کچھ دین دے مسئلے سنن، اپنے عقیدے عمل دی اصلاح کرن، زندگی قرآن تے حدیث تے مطابق موافق بناون۔ میرے دوستو، دنیا دے اندر اصل شے اے اللہ دا دین ہے، اللہ دا قرآن ہے، پاک پیغمبر دی سنت تے حضور دا فرمان ہے۔ میرے دوستو، دنیا دے اندر بہترین انسان اوہن، اعلی، افضل، دانا، سمجھدار، بلکہ اللہ دے نزدیک محترم تے مکرم تے عزت والی جماعت او جماعت ہے جڑی دن رات اللہ دے قرآن تے عمل کر رہی ہے، پاک پیغمبر دی سنت تے عمل کر رہی ہے۔ دنیا دے اندر نادان انسان اوہن، ناکام انسان اوہن، رب دی رحمت کنے دور او جماعت ہے جڑی اللہ دے قرآن کو چھوڑ گئی، پاک پیغمبر دا طریقہ، رستہ، سیرت تے صورت چھوڑ گئی ہے۔ میرے دوستو، میری تانوں درخواست ہے، تسی امیر ہو، وزیر ہو، فقیر ہو، ملازم تے تاجر تے زمیندار تے دکاندار ہو، دیوبندی تے بریلوی تے آل حدیث ہو، جس جماعت تے پارٹی نال تعلق رکھدے ہو، میرے دوستو، موت دے بعد اگر قبر تے قیامت وچ کامرانی تے کامیابی تے سرخ روئی چاہندے ہو تو دنیا دے اندر انہیں دو چیزیں تے عمل کرو، ایک اے اللہ دا قرآن، دوسری جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت تے حضور دا فرمان۔ تو انہوں میری گل سمجھ آ رہی ہے؟ مہینہ ربیع الاول ہے،
لوگ سیرت دے جلسے تے تقریراں تے واز کر رہے، لوگ پوچھدن کہ آپ دی سیرت کیا ہے؟ میرے دوستو، سچائی، پارشائی، صداقت میرے پاک پیغمبر دی سیرت ہے۔ امانت، دیانت میرے پاک پیغمبر دی سیرت ہے۔ سخاوت میرے پاک پیغمبر دی سیرت ہے۔ تبلیغ، تقریر، نہی عن المنکر، لوگوں نو اچھائی دا آکھنا تے برائی کو روکنا، اے پاک پیغمبر دی سیرت ہے۔ شرک دی تکذیب، تردید تے توحید دا سبق، اے میرے پاک پیغمبر دی سیرت ہے۔ نماز پاک پیغمبر دی سیرت ہے۔ روزہ پاک پیغمبر دی سیرت ہے۔ حج پاک پیغمبر دی سیرت ہے۔ خیرات، سخاوت، جود و سخا میرے پاک پیغمبر دی سیرت ہے۔ میرے دوستو، قصہ مختصر اللہ دی قسم، یہ سارا قرآن اے میرے پاک پیغمبر دی سیرت ہے۔ اس قرآن دی تبلیغ، قرآن دی ترویج، قرآن دا سبق، قرآن دا درس، اللہ دے دین دی تبلیغ، یہ میرے پاک پیغمبر دی سیرت ہے۔ جڑا بندہ عاشق رسول ہے، وہ پاک پیغمبر دی زندگی والی کار اپنی زندگی بناوے، آپ دی سیرت اپناوے، ان دی کوشش یہ ہوئے کہ میرا اللہ دے قرآن تے عمل ہوئے، پاک پیغمبر دی صورت تے سیرت تے عمل ہوئے۔ جب میری وفات ہوئے میں اللہ دی عدالت وچ جاواں، میں کامران تے کامیاب تے سرخرو ہو جاواں۔ لیکن جڑے ساڈے پاکستان دے لوگ ہیں، ہن عاشق رسول لیکن مسیت وچ پیر نہیں رکھیں دے، ہن عاشق رسول رمضان شریف دا روزہ ہک نہیں رکھ دے، ہن عاشق رسول زکات دے منکر ہن عاشق رسول لیکن قرآن مجید کو ہاتھ نہیں لیندے، تلاوت نہ کر دے، ہن عاشق رسول پاک پیغمبر دی صورت والی کار اپنی صورت بناون دی کوشش نہ کر دے۔ کہ جی اے لوگ عاشق رسول ہیں؟ بولو چاہو۔ میں جب اتھے پہنچا، ایک بندہ میرے کن وچ آ کے آکھدا کہ ایک مولوی اتھے تقریر کر رہا، تے او آکھدا کہ اے جڑے مولوی دیوبندی ہیں، یہ پاک پیغمبر نو آپ جیسا سمجھیں دن۔ میرے دوستو، ملک دے اندر تسی چلو، فتنے تے فساد
تے فرقہ بندی تے تفرقہ بازی دا سیلاب تے طوفان آ رہے. تے میں اتھائی ابتدا دے اندر تانوں عرض کر دیواں جڑا بندہ اے آکھ دے کہ پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مایا علی کارن جویں مایا ایویں ہن اے دائرہ اسلام کنے خارج اے کافر ایندا اسلام نال تعلق نہیں. ساڈا تو عقیدہ ہے میرے پاک پیغمبر دے شان تے علم تے کمال تے درجے دا مقابلہ تا 1,24,000 پیغمبر نہیں کر سکتے. آپ دا درجہ خدا دے بعد ہے. اور میرے دوستو تے تیرا میرا حال ہے کہ اساں 3-4 دن غسل نہ کروں ساڈے نال بندہ بیٹھ نہیں سکتا اتنے پسینے دی بدبو ہوندی ہے. میرے پاک پیغمبر جنتی الاصل نبی امام الانبیاء ایسی ذات ہے اللہ دی قسم ہے جنہیں دے پسینے وچوں خوشبو ہے جو زمین دے عطر تے کیوڑے تے کستوری مقابلہ نہیں کر سکتی. آپ جڑی گلی کنے گزر جاون ہا وہ گلی معطر ہو جاندی ہائی. نبی سائیں دے صحابہ نو پوچھن دی ضرورت نہیں رہندی. معلوم تھی نہ کہ پاک پیغمبر اس گلی کنے تشریف لے گئے. گرمی نہ موسم میں پاک پیغمبر اپنے گھر کے اندر آرام پہ فرمینن. بی بی ام سلیم مدینہ منورہ والی بی بی برتن تے شیشی اٹھا کے حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی خدمت وچ حاضر ہوئی تے عرض کر دی بی بی پاک مینو پاک پیغمبر دا پسینہ ای برتن جمع کر دیو. ام المومنین حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمینن بی بی ام سلیم ای پاک پیغمبر دا پسینہ کیا کرسیں. وہ آخر لگی بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کل میرے بچے دی شادی دا دن نے اے پسینہ میں گھر لے جاساں اپنے بچے دی جان تے لیساں کپڑے تے لیساں. اے او پسینہ ہے جو زمین دی کستوری ان دی خوشبو دا مقابلہ نہیں کر سکتے. یہ آپ جیاں پہ آ گئے تے میں زمین دوتے تھوک سٹے نے ہیں لوگ کراہت تے کریر کرندن جلا میرے پاک نبی سے زمین تے تھوک سٹی ہے. اللہ دی قسم ہے زمین دے کھارے پانی میٹھے تھی گئے. یہ تے میں اشارہ کروں لوگ اکثر اشارے کیوں کر رہے. جناب میرے پاک پیغمبر نے آسمان والے چاند کی طرف اشارہ کیتے اللہ دی قسم چاند 2 ٹکڑے تھی گئے. کافر حیران تھے کھڑے. یہ ایک واقعہ تو نہیں یہ تو کئی واقعات ہیں. یہ تو بندہ آپ دے کرامات تے معجزات اگر کٹھے کرے ضخیم کتاب بن سکتی ہے. سارا زندگیاں ختم تھی سکدن آپ دے معجزات تے کمالات ختم نہیں تھی سکتے. اور
آپ دی نبوت دی گواہی یہ پتھر کھڑے دیندے ہن، درخت پہ دیندے ہن، بلکہ زمین دے درندے تے جانور کھڑے دیندے ہن کہ اللہ دے پاک پیغمبر اے نبی تے رسول ہیں۔ میرے پاک پیغمبر ایک دن صحابہ دی مجلس وچ بیٹھن تھے، ابو جہل آیا تے مٹھ بند کیتی ودا تے پاک پیغمبر دی خدمت وچ عرض کردا، پاک محمد تو روز اعلان کر دئی میں خدا دا نبی تے رسول ہاں، اج دسا میری مٹھ وچ کیا ہے، میرے میں تے کو من لے سا تو اللہ دا نبی تے رسول ہی۔ میرے پاک پیغمبر نے مسکرا کے فرمایا، ابو جہلا شان نبوت اے نہیں پاک محمد مصطفیٰ تیری مٹھ والی چیز دساوے، شان نبوت اے تیری مٹھ والی چیز آپ دساوے جو میں محمد مصطفیٰ کون ہاں۔ ابو جال دی مٹھ والے پتھر دل نشہد اللہ محمد رسول اللہ، اساں گواہی دینے ہیں جو پاک محمد مصطفیٰ خدا دا نبی تے رسول ہے۔ ابو جہل نو غصہ لگا، پتھر زمین تے سڑ چھوڑے، آکھن لگا پاک محمد دنیا دے اندر اور جادوگر بھی ہو سن لیکن تائیں جا جادوگر زمین تے کوئی نہیں، تم او انسان نہیں، تیرا جادو زمین تے چلدا، تیرا جادو آسمان تے چلدا، تیرا جادو پہاڑ تے چلدا، تیرا جادو پتھر تے چلدا۔ اللہ دی قسم مسلمانو، ابو جہل دنیا دا بڑا بدبخت انسان آوی، میرے پاک پیغمبر نو اکھی نال ویکھدا کھڑا لیکن اسلام قبول نہیں سی کیتا، جہنم دا بل بن گیا۔ نعرہ تکبیر، شان رسالت، پتھر شہادت دے رہے ہیں لیکن اے نہیں منے دا، صرف پتھر دی بات نہیں، جلیل پاک پیغمبر دی نبوت دی گواہی دیندے ہن۔ میرے پاک پیغمبر ایک دن جنگل چ پے ویندن، آپ کلے موجود، حضور اکیلے موجود، رستے دندر یہودی ملیا، آکھن لگا پاک محمد تو جو روز لا اعلان کرے نہیں میں خدا دا نبی تے رسول ہاں، تیری نبوت تیری رسالت دی کوئی گواہی بھی دے سکدا کہ کوئی نہ۔ میرے پاک پیغمبر نے اگے ویکھا، پیچھے ویکھا، سجے ویکھا، کھبے ویکھا، کوئی بندہ جنگل چ ہور نہیں، فوراً جنگل چو گوہ نکلی، میرے پاک پیغمبر دے سامنے آئی۔ حضرت نبی نے حضرت پاک پیغمبر نے گوہ دی طرف اشارہ کیتا، گو زبان حال لڑ پیا دی ہے، اشہد ان محمد رسول اللہ، میں گواہی دینیا جو پاک محمد مصطفیٰ خدا دا نبی تے رسول ہے۔ یہودی پھڑ کے پاک پیغمبر دے قدمے تے گر گیا، میرے پاک پیغمبر واقعی تسی نبی تے رسول ہو، انسان تو انسان رہے تنوں درندے بھی جاندن، تسی نبی تے رسول ہو، مینوں کلمہ پڑھا کے جاؤ، مسلمان کر کے جاؤ۔ میرے پاک پیغمبر نے یہودی نو جنگل چ مسلمان کر چھوڑیا۔ ہن یہ تو تسا ساری رات بیٹھے رہو تو میں یہ واقعات آپ دے معجزات بیان کیتی رکھاں، یہ کوئی ہک معجزات نہیں، کوئی ہک واقعات نہیں۔ میرے پاک پیغمبر صحرا تے جنگل تشریف لے جا رہے، پیچھے کہیں آواز دیتی یا رسول اللہ، کہ میں یا رسول اللہ داوی قائل ہاں۔ آپ متوجہ ہوئے ویکھن تے ہک ہرنی درخت دے تنے تے مونڈ دے نال بدھی پئیے، ایک بندہ ہے کوئی کپڑا تان کے تے درخت دے تلے سو رہے،
یہ آپ دا معجزہ کہ آپ پاک پیغمبر سائیں یہ جانوریں نہیں بولی سمجھیں دے ہاں تساں سمجھیں دے ہو وہ تو فجر کو اکثر بندے یہ آپ جہاں منے دے آپ دا معجزہ تے کمال ہا پاک پیغمبر جانوری نہیں بولی بولو چا زورن بولو آپ ہرنی دے قریب آئے وہ عرض کر دی یا رسول اللہ میں صبح گھاس چرن واسطے نکلیاں شکاری مینو شکار کر لے قید کر لے بن لے ای پہاڑ دے دامن دے اندر میرے دو چھوٹے بچے ہیں جنہاں کو میں دودھ نہیں پلا سکی اگر تسی مینو چھڑا دیو چھوڑ دیو میں اپنے بچوں دودھ پلا کے تاری خدمت جی واپس آسا سونے پاک پیغمبر نے شکاری کنے پوچھا نہیں آپ نے ہرنی نی گردنی چو رسی نکال دیتی ہرنی دوڑ دی پہاڑ دے دامن چ گئی واللہ عالم خدا بہتر جاندا اپنے بچوں دودھ بھی پلایا کہ نہیں پلایا فوراً بارگاہ نبوت واپس آئیے لیکن کلی واپس نہیں آئی اپنے بوہیں دو بچے بھی بارگاہ نبوت لے آئیے تھوڑی توجہ ہے آپ نے ہرنی نو بن لیا شکاری بیدار ہو گئے ویکھے میں تو ہرنی شکار کی تھی قید کی تھی خدا دو بچے بھی نال دے دیتے تے نال جناب رحمت للعالمین پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم موجود ہیں وہ ہرنی عرض کر دی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے دو بچے تواڈے سامنے موجود ہیں یہ شکاری مینو لے جاسی ذبح کر دے سی یہ بچے مر جاسن میری درخواست ہے کہ میری رہائی کرا دیو مینو چھڑا دیو میرے دوستو میرے پاک پیغمبر نے شکاری دنوں فرمایا شکاری ہرنی چھوڑ دے اللہ پاک تنو اجر عطا کرے سی شکاری نو رحم تے ترس آیا شکاری کھڑا ہویا ہرنی نے پاس آیا ہرنی نی گردنی چو ہتھ نال رسا نکال دیتا ہرنی آزاد ہو گئی اپنے بچے نال لے کے صحرا تے جنگلی جا رہی نال اپنی زبان نال آخری میں نہیں آئی اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ میں گواہی دینیا جو پاک محمد مصطفیٰ خدا دا رسول ہے میں گواہی دینیا جو خدا وحدہ لا شریک ہے ہرنی زبان حال لال الفاظ آخری وینی اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ میں گواہی دینیا جو خدا وحدہ لا شریک ہے میں گواہی دینیا جو پاک محمد مصطفیٰ خدا دا نبی تے رسول جو منو ترام تے ترس کیتا منو چھڑا دیتا نعرہ تکبیر نعرہ رسالت زندہ باد نعرہ اعظم علامت تسلیم زندہ باد یہ بات آپ جہاں پہ آ گئے بلکہ میرے پاک پیغمبر آپ تو رحمت للعالمین امام الانبیاء آپ دا درجہ خدا دے بعدے لوگوں جری جماعت میرے پاک پیغمبر نے 40 سال تیار کیتی تے بنائیے میں دادا اگر میں جماعت دے کمالات تے کرامات تواڈے سامنے بیان کراں لوگوں
سڈا زندگیاں ختم تھی سکتے ہیں، آپ دی جماعت دے کمالات دے کرامات ختم نہیں تھی سکتے. سونے نبی تو بڑی اچھی ہستی جی آپ جماعت بنا گئے جنہیں کو سدین صحابہ کرام رضی اللہ تعالی عنہم تے جنگل دے درندے تے ہی احترام کریں دے ہن. آپ تو بڑی اچھی ہستی ہے. سونے پاک پیغمبر نے جو ایک صحابی کو خط دیتے لشکر دو پہنچاوا، ان صحابی دا نام جناب حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ. یہ خط لے کے سونے نبی دا تے لشکر دو پہنچاون واسطے جا رہا، رستہ بھول گئے. حاضر میرے قریب آ گیا، میں شیر نو مخاطب ہو کے آخیا انت اسد البر وانا مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ٹھیک ہے تو جنگل دا شیر تے بادشاہ تے درندائی، میں بھی پاک پیغمبر دا غلام تے نوکرا، نبی پاک دا صحابیاں، نبی دا چٹھی رسالا، حضرت نبی دا پیغام پہنچاون واسطے لشکر دو جاریا. حضرت سفینہ فرمین جب میں گل بیان کی تھی جنگل والا شیر تے درندہ میرے قدمے تے جھک گیا. او نبی دا صحابی جے تو پاک محمد دا غلام ہے تو میں شیر تیرا غلام. اس مقام دوتے لے آئے جتھا صحابی فرمیندے لشکر سنا موجود تھا. اگر انہیں دے کمالات تے کرامات میں بیان کر رہا ہوں تو بندہ ایک کتاب لکھے تو کتاب موٹی چھپ تے بن سکتی ہے. حضرت عمر فاروق دا دورے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اے او شخص جے کو اللہ پاک نے 4 عناصر تے حکومت عطا کی دی ہے. 4 چیزاں اللہ پاک نے اندے واسطے مسخر کر دی چاہن، مٹی، پانی، ہوا تے اگ. لیکن میں تفصیل نہ کر سکتا جو ٹائم مختصر ہے. میرے بعد ہی تقریر ایک بندے دی تھی ہوئی ہے تے تساں امید تھکے بیٹھے ہو سو تے تھبا پرچے نہیں آیا کھڑے. یہ تقریر ساری جتھا پاکستان ہوئے پرچی ضرور دے سکے. انہوں نے جواب ہی دیونا کہ نہیں دیونے، لیکن جواب چاہتا تسا نہیں دیتا. چلو سوچے سو 4 عناصر تے اللہ پاک نے ای بندے کو حکومت دیتی ہے. لوگوں 22,51,000 مربع میل دا ایریا ای شخص نے فتح کرے جیدا نام فاروق اعظم ہے. 900 جامع مسجد بنوائیے، 4000 5 وقتی نماز واسطے مسجد بنوائیے. 21 بندے جیدا نام حضرت فاروق اعظم ہے. یہ تفصیل کا ٹائم نہ. دشمنان دین یہود تے نصارا جا ایلی قسمیں تھجا اڑا کے رکھ دیتے میں دے دن میں بدے جو اجا تک یہود دی اولاد سو دی گالی کٹھے نہیں کھڑیے پٹے نے ودا وہ اگو میں آنا پیا انشاءاللہ پھیرا دیسا تو فکر نہ کرو. انہوں نے لشکر تیار کیتے افریقہ بھیجے نے. نواں علاقہ صحابہ پہنچے میٹنگ کی نے اتھائی کو مستقل چھاونی تے اڈا بناؤں نال ایک وسطی ہے انہوں نے مشورہ کیتے نے ای جنگل اسا مستقل اڈا تے چھاونی بنیندے ہیں رہائش کریندے ہیں. یہ جگہ موضوع ہے کہ غیر موضوع ہے. انہیں وسطی والے لوگ نے افریقے نے آئے خطرناک جنگل اتھا چھاونی نہ بنائے، اتھا بگاڑن نہر تے چیتے ہیں، سانپ تے بچھو ہیں،
تے درندے ہیں تمہیں قتل کرنے سن تکلیف چلتے جانن اگے دریا آ گئے دریا نو عبور کر کے تے مقابلہ دوسرے کنارے تے دشمن نال جا کے کرنے ہوں پولی کوئی نہیں باہری جہاز ہی کوئی نہیں تے ہوائی جہاز ہی کوئی نہ جہے ویلے بندہ خدا دا بن ونجے تے خدائی پیچھے ان بندے نال تھی پوندے کیونکہ صحابہ صرف سارے نبی دی جماعت نہ ہی بلکہ قرآن وچ لکھا کرے صحابہ ایک خدا دی جماعت ہے کہیں جماعت ہے زورا بولو خدا دی ان خدا والی جماعت دا حال سن انہیں میٹنگ نہیں کی تھی سوچا نہیں اور حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ نے نعرہ تکبیر دعا کے تے اپنا گھوڑا دریا دے اندر دوڑا دیتے جب لشکر نے ڈٹھا بیٹا سارا سپاہ سالار تو دریا دے اندر پیا جانا لبی نے سارے غلامی نے سارے صحابہ نے لارے تکبیر دا کے تے تمام حضرات نے اپنے گھوڑے دریا اندر دوڑا لیتے صحابہ چلتے جانن دریا نو عبور پہ کرن دریا دے پار ہو جانن سارے صحابہ صحیح سالم دوسرے کنارے دے پہنچ جانن سپاہ سالار نے اعلان کیتا اوے پاک پیغمبر دے غلامو نبی دے صحابیوں کہیں نہ کوئی سامان تو گم نہیں ہویا کہیں نہ کوئی جان تو لے نہیں ہو گئی کہیں نہ کوئی سامان تو گم نہیں ہویا صحابہ فرمائن دوستو کہیں نہ کوئی سامان گم نہیں ہویا کہیں نہیں جان ضائع نہیں ہوئی مگر ایک صحابی فرمائنا میرا لکڑی والا پیالہ دریا اندر گر کے گم تھی گیا جب ان صحابی نے گل بیان کی تھی فوراً صحابہ دریا دے قریب آنن دریا نو مخاطب ہو کے آدن ایتھا البحر وما تستحی من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم او دریا تنو پاک پیغمبر دے صحابہ کنے حیا نہیں آندا سارا نقصان کیتا لکڑی دا پیالہ غصب کیتا گم کیتا جب صحابہ نے گل بیان کی تھی فوراً دریا دی چھولی آندی لکڑی والا پیالہ لبی دے صحابہ دے قدمے تے سڑ دیتا او پاک پیغمبر دے غلامو لکڑی والا پیالہ اپنا واپس لے جاؤ میں دریا تے نارال ہو کے نہ جاؤ یہ دریائی پاک نبی دے صحابہ دا حیا کریں دے مگر الملنگ تیرے پاکستان دے یہ ملنگ لحاظ تے حیا نہیں کر دے انہیں قریبی ڈیوٹی صبح شام پاک نبی دے صحابہ دی غیبت کرو گلا کرو بلکہ صرف پاک پیغمبر دے صحابہ دے ایک فرقہ خلاف نہ ساری تحقیق ہے ایک فرقہ اللہ دے قرآن دے خلاف ہے بلکہ اللہ کی قسم ہے ایک فرقہ میرے پاک محمد دی نبوت دے خلاف ہے وہ صحابہ والی گل تو وہ تو بعد دی ہے اور چند دن ہوئے تھوڑے معلومات پتہ نہیں ہو سی ایک پہلے صحابہ دے خلاف انہیں کتاباں چھپے نے تے لکھ دے ہن ہوں تھوڑے پاکستان دے ملنگے کو شرح ہوک ہوئے ویکھنا شوق ہوئے میرے نال تسی ملاقات کرو میں تھوڑے کتاب ہتھے پکڑوا دے ساں تسا آپ اپنے اکھی نال چا پڑھائے وہ تسا سنیا ہو سی ایک سلمان رشدی کتاب لکھی ہائی تسا سنیے بڑا احتجاج تھے تے جلوس نکلے نہ تسا سلمان رشدی کو ویکھے نہ ان دی کتاب ویکھیے
سلمان رشدی واجب القتل، ساری دنیا دے مسلمان کٹھے تھی کہ وہ کو قتل کر دے رہے ہیں. سارا فتوی ہی ہوئے وہ تو تساں کتاب ہی نہیں ویکھی تے ساری تحقیق جو ملنگیں دا ہر مصنف یہ سلمان رشدی ہے. ملنگوں پہ لعنت. اور ایک کتاب تواڈے پاکستان ہی چھپی ہے، تواڈے کہیں سیاستدان کو غیرت نہیں آئی جو وہ جلوس چا کڈھے تے احتجاج چا کرے. کیوں کہ متا ووٹ کٹے ونجن تو ساکو ووٹ دا تما ہے کا نا. اساں تو تقریر کریندے ہیں، واز کریندے ہیں تے سچی گل کریندے ہیں بادشاہ دی رضا واسطے. این کتاب دے متعلق کہیں پاکستانی احتجاج کیتے جو سارے پاک نبی دی جو توہین مار کے کیتی ہے. باقی یہ تواڈے شہر دی بات نہیں، ضلع جھم دی بات نہیں، تواڈے علاقے دی بات نہیں. اگر کوئی ملنگ میری تقریر سننا پیا ہوئے، میں غلط بیانی کر رہا ہوا، تسا انہوں آکھو میں کو پاکستان دی عدالت چیلنج کرے. ملنگو میں کو حکومت پاکستان دے سامنے، حکومت پاکستان دے افسران دے سامنے عدالت دے اندر تسی بلا لے جاؤ، میں حکومت پاکستان دے سامنے رکھدا. اگر یہ رسالے دے اندر ملنگے دی کتاب دے اندر انبیاء دی توہین نہ ہوئے، میرے پاک پیغمبر دی توہین نہ ہوئے، انبیاء تے میرے پاک پیغمبر نو ناکام ملنگے نہ لکھا ہوئے، میں ثابت نہ کر سکا، افسران کو نہ دکھا سکا، میری سزا گولی خون حکومت پاکستان تے میرا معاف میں لکھ دے سا. شیر پاکستان مولانا عبد الغفار تونسوی. ہوں جے تو مخلص ہیں تے این کتاب دے خلاف احتجاج کر. یہ آدھے سارے نبی دنیا وچ ناکام تھی گئے. ہوں تسا نسو نبی ناکام ہیں کہ کامیاب ہیں؟ ذرا ڈھلا جواب دے سی، میں سمجھے سائیں انبیاء دا منکر ہے. نبی ناکام ہیں کہ کامیاب؟ کہ ساڈا پاک پیغمبر صحیح ناکام ہے کہ کامیاب ہے؟ اور پچھلے انبیاء دے متعلق ایک گل لکھیے، ساڈے پاک پیغمبر دے متعلق 3 گلاں لکھیاں. تھوڑی توجہ ہے؟ حقائے نہیں یہ آدھے ساڈے پاک نبی صحیح نے متعلق لکھ دے آپ لوگوں کی اصلاح واسطے آئے ہیں. ایک پاک پیغمبر لوگوں کی تربیت واسطے آئے ہیں. 2 نمبر 3 انصاف دے قیام واسطے آئے ہیں، لیکن اپنے زمانے پاک پیغمبر کامیاب نہیں تھی سکیا. ایک نے بڑی توہین پاکستان دی سرزمین تے انبیاء تے ساڈے نبی دے بارے ہور کوئی ہو سکتی ہے؟ بولو. یہ اردو عبارت ہے، کوئی عربی فارسی نہیں جو افسران کو سمجھ نہ سی یا تو کو سمجھ نہ سی، بلکہ یہ کتاب دوتے مصنف صاحب دا فوٹو ہی چھپا کھڑے. اگر تو کو زیارت دا شوق ہے تو تسیں کر کے جاؤ. یہ آدھے سارے نبی ناکام ہیں. اور نہ ہی کتاب دا رکھی پہن اتحاد و یکجہتی امام خمینی کی نظر میں. نال تواڈے واسطے پہلے قرآن دی آیت لکھڑائی نے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا. او لوگو اللہ دے دین والی رسی مضبوط پکڑا ہے، ٹولے ٹولے فرقے فرقے لتھی جوائے کٹھے ہو جاؤ. آخر دوتے 5 تن پاک دے 5 ہاتھ تیار کیتے. آخر دے لکھا ید اللہ مال جماعت، اللہ دی رحمت والا ہاتھ جماعت دے نالے سارے بندے جماعت نال آ جاؤ. دعوت بڑی دتی لیکن انبیاء دے خلاف زہر اگل لیتے سی اندر.
جو نبی سارے ناکام ہیں. ہوں اگر تاری توجہ ہوئی تو اگلی میں ہی گل کرنا ممکن ہے تو سمجھ کو تو نولا سڈو تو یہ گل کوئی نہ دسے سی. اصل بات ہے کہ این فرقے دا نبوت ایمان نہیں. یہ تقیہ تن تو آدم اسا پاک نبی کو منتے ہیں. انہیں نبوت رسالت دے مقابلے وچ مسئلہ بنائی امامت دا. یہ امامت دے قائل ہیں, نبوت رسالت دے قائل نہیں. تو میری گل سمجھی نہیں ہے؟ یہ وجہ ہے جو حضرت علی دا نام کلمے چ ملا دیتے ہیں, حالانکہ ہمیشہ رسول نبی دا نام کلمے چ ہوندے, ولی دا نام کلمے چ اور جڑے 12 امام بنائی کھڑن یہ انہاں دا نام بٹائی کھڑن. اصل یہ 12 امام انہیں دے نبی ہیں اور صرف نا تبدیل چا کیتے نے, انہیں دا نا رکھے نے چا امام. اگر یہ نبی 12 بنے دے تو انہیں دا نام نبی رکھیں دے تو لوگ کفر دا فتوا لا دے نا. اس واسطے انہیں دا نا تبدیل چا کیتے نے, لوگوں نے منہ چ مٹی پاون کیتے جو یہ سارے 12 امام ہیں, لیکن انہیں نے اوصاف انہیں منن نبی والے. بلکہ یہ تک لکھ دیتے ہیں کہ امامت بھی یہ در حقیقت نبوت ہے. یہ کتاب سٹیج اتنے موجود ہے, اگر کہیں کوئی شک ہوئے بے شک تقریر کے بعد آگے میں لکھے نا, بلکہ یہ لکھے کہ اس جرا امام تے پیغمبر ہے, امام تے پیغمبر کی کوئی فرق نہیں, یہ ہکا شائع ہے. یہ کفر ہے کہ اسلام ہے؟ بولو. یہ وجہ ہے کہ یہ نا کلمے دے اندر یہ حضرت علی دا نام ودھائی تے ملائی کھڑے نے, حالانکہ کلمے یہاں 2 جز ہیں. کتنا؟ بلکہ حضرت آدم علیہ السلام کو لے کے تے سارے پاک پیغمبر تک جتنے نبی رسول ہیں انہوں نے کلمہ جزا کتنا ہیں؟ ٹھیک کیا کو مثال دے طور تے حضرت آدم علیہ السلام دا کلمہ لا الہ الا اللہ آدم صفی اللہ, لا الہ الا اللہ نوح نجی اللہ, لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ, لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ, لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ, لا الہ الا اللہ داؤد خلیفۃ اللہ, لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ, لا الہ الا اللہ محمد الرسول اللہ. کلمہ 2 جزاں کتنا؟ لیکن ٹوٹرا ملنگے نے حضرت علی دنا تیجا بدھا دیتے. ہوں انہوں دل تو ایویں آدھا ملنگے دا کہ یہ نبی دا نام کلمے چو کٹ دوں تے حضرت علی دا نام تے 12 امام دا ملا دوں, لیکن ایک کٹے نہ لاکھ فتوا لا دے میں کفر دا. اس واسطے نہیں کٹا تے کفر دے فتوے دے ڈر دی وجہ کرنے پہ 3 جز اگو بدھا دیتے نے. سن دے بیٹھے ہو نالے یہ تک لکھی کھڑن کہ امامت جڑی ہے نا, امامت انہاں مقام پیغمبر کنے اچا ہے. یہ کتاب سٹیج تے موجود ہے, مارکے کو میدان تے کڈ میں لکھیا نا. بلکہ خمینی صاحب تے یہ تک لکھے جڑے 12 امام ہیں انہیں دا مقام تے شان تے درجہ اتنا اچا ہے کہ انہیں دے مقام تے نہ کوئی نبی مرسل پہنچ سکتے نہ کوئی ملک مقرب پہنچ سکتے. یہ کفر کی اسلام ہے اور یہ بالکل نہیں اپنا عقیدہ لکھے. یہ آدھے وحق انستا کے در کمالات و شرائط و صفات فرق میان پیغمبر و امام نیست. حق بات تو ہے کہ کمالات دے اندر, شرائط دے اندر, صفات دے اندر کوئی فرق نہیں, امام تے پیغمبر دے اندر کوئی فرق نہیں. یہ ہکا چیز بلکہ خمینی صاحب لکھدا ولایت فقی بیان کریں دی, خمینی نے مشہور تصنیف بیان کریں دی, صفحہ 58 بیان کرنا. یہ آدھے
از ضروریات مذہب ماست کہ کسے بمقامات مانوی ایم علیہ السلام نہ میرا صد حتی ملک مقرب و نبی مرسل شیعہ والی کتاب آدی جڑے سارے اے بات سارے شیعہ مذہب دے ضروریات جو ہے جڑے سارے 12 امام انہوں نے مقام تے شان تے درجہ اتنا اونچا انہوں نے مقام تے نہ کوئی نبی مرسل پہنچ سکدا نہ کوئی ملک مقرب پہنچ سکدا خمینی صاحب فرمیندا خمینی صاحب لکھیندا ای جز اصول مذہب ماست اے بات سارے شیعہ مذہب دے اصول دا جز ہے جو سارے 12 امام دا مقام دے شان اتنا درجہ اونچا کہ انہوں نے مقام تے نہ کوئی نبی مرسل پہنچ سکدا نہ کوئی ملک مقرب پہنچ سکدا تجھے کفر اسلام ہے اور بلکہ اینت لکھے یاد امامت دا مقام پیغمبر کنے بالا تر ہے اس کتاب کا نام ہے حیات القلوب یاد مرتبہ امامت بالا تر از مرتبہ پیغمبری است امامت دا مقام بالا تر پیغمبر کنے یعنی دوسرے لفظ دے اندر نبی دا مقام نعوذ باللہ گھٹے تے امام دا مقام ودے پیغمبر دا مقام گھٹے تے امام دا مقام ودے نبوت دا مقام گھٹے تے امامت دا مقام بالا تر تے اونچا تے ودے یہ تو سمجھ کو دسو یہ نظریہ مسلمان دا تھی سکتے یہ وجہ ہے جنہیں اس قسم دے نظریات تے عقائد بنائیں تے قرآن تو سنت تے صحابہ تے سونا نبی دا دامن چھوڑنے خدا انہیں کو دنیا پنجوا کٹوا دیتے کلمے کنے لے کے تے وضو تک قبر دل لہت تے سامی تک سارا دین نواں بڑائی کھڑے تے جنہیں نبی صحیح نال بغض رکھے صحابہ تے قرآن نال بغض رکھے تے دین آپو بنائے نے خدا دنیا انہیں کو پنجوا دیتے پنجوا ایسی کہ کوئی نہ جے تک مار کے دے ہاتھ پہنچ سکتے ہیں ہاتھ نال خدا پنجوائے جتے ہاتھ نہ پہنچ سکتے پہ خدا لوہے دے سنگل تے زنجیر بنا کے پنجوا دیتے وہ سنگل تو ڈٹھے کوئی نہ دیکھیں لیکن میں ایجاد ہوتے گیا میں کوئی ایک دوست ہدیاتن دے بھیجے کہ تساں زیارت نہ کیتی ہوئے تو میں تو کروا دینا تو ان نال ویسے تو خدا مٹھا دیکھ رنگ لگا کھڑے تلوار ہے بضابطہ تو ویسے تو فرق نال تعلق رکھ ویسے خدا ہی سنگل نال پنجوا دے سا حکومت پاکستان نے جڑے لوگ قرآن دے خلاف ہیں تے صحابہ دے خلاف ہیں حکومت پاکستان نے انہوں نے بندوبست نہیں کیتا خدا دنیا کو مشاہدہ کرا دیتے لوگوں جو تسا بندوبست نہ کرے سو تو میں خدا آپ انہوں نے بندوبست کر دے سا خدا دنیا ہی پنجوا دیتے ہوں یہ سمجھی کرنا پھر عبادت پہ کرنا جو تھکے طریقے بیٹھے لیکن ہاتھ کھڑا کروان جرے حضرات تھکے بیٹھے ہو واہ بھائی واہ میری بات آجن حضرت العلامہ برادر مکرم دی تقریر ہونی تصریف فرمایا تسا پرچائی میں کچھ انہیں نے جواب ہی میرا خیال ہے میں دیواں لیکن تسا حضرات میرے خیال ہے تھوڑا پانی مکا بیٹھے باقی یہ جڑے میں مسئلے بیان کیتے ہیں ملنگ نے کتابیں جو ممکن ہے کہیں کو میرے نال بات کرنا شوق تھی پوے میں تیار ہاں باقی تسا میرے دلائل تے میری بات دا فکر نہ کرا ہے یہ میرے والد بزرگوار علامہ محمد عبدالستار صاحب توسوی مدللہ العالی دی کتابیں دی 50 سال دی لگی ہوئی دکان ہے یہ پرچون دی دکان نہیں یہ تھوک دا سودا تسا فکر نہ کرو انشاءاللہ تو میں جی گال سٹیج تے کر ویسا یہ جواب ہی انشاءاللہ ملنگ نہ دے سن میں پاکستان کی سرزمین تے ایسا ملنگ نہیں ویکھا تے نہ کئی ملنگنی جمائے جرا ساری تقریر دا جواب دے لے باقی باقی
ملنگ ذاکر سدے سن میں کو گالی کڑھے سن میرے تے تبرے کرے سن باقی میرے دلائل دا جواب کی خیال استو محال استو جنون باقی اتھوں دی بات نہیں تھوڑے شہر دی بات نہیں تھوڑی جنگ دی بات نہیں جڑے گلا میں بیان کیتا اگر ملنگ کو اعتراض ہوئے میں کو پاکستان دی عدالتی چیلنج کرو من بلا لے جاؤ میں تھوڑا لٹریچر تھوڑا کتاباں حکومت پاکستان دے سامنے رکھدا اگر تھوڑی کتابیں چو تھوڑے کفریہ نظریات عقائد میں حکومت پاکستان دے سامنے بیان نہ کر سکا میری سزا گولی خون حکومت پاکستان دوتے میرا ماں میں کو مرا دے وے میں خون اپنا لکھ دے سا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ اعظم علامت توسوی زندہ باد یہ پرچے والا لکھ دے کہ یہ جرا تحریف قرآن دا عقیدہ رکھ دے انہاں اسلام نال تعلق ہے انہاں اسلام نال کوئی تعلق نہیں جرا قرآن دے ایک حرف دا انکار کرے چاہے کافر ہے سن دے بیٹھے ہو ساری کتاب لکھا کھڑے اور میں بالکل ذمہ دار ہوں تو میری گل کا فکر نہ کرو میں جڑی گل کر وے سنا میں اپنی تقریر دا آج ذمہ دار نہ کل ذمہ دار نہ مہینے تک ذمہ دار نہ سال تک ذمہ دار نہ 5 سال تک ذمہ دار نہ 20 سال تک ذمہ دار نہ لوگوں جو کچھ بیان کیتے جا کرے سا جب تک تو اسی زمین تے زندہ موجود ہیں اپنے دلائل تے بات تے تقریر دے ذمہ دار ہیں نعرہ تکبیر حضرت مولانا عبد الغفار صاحب توسوی زندہ باد تنظیم اہل سنت پاکستان زندہ باد یہ لکھ دے اے حضرت امیر معاویہ کو تساں دیو بھائی بھائی علی معاویہ بھائی بھائی اون تو پیر علی نال جنگ چکی تیے و تو بھرا کیویں تھی گیا جنگ جو تھئیے جنگ کرامن نال ہے لوگن اے عبداللہ ابن سبا یہودی دی پارٹی سن دے بیٹھے ہو باقی میرے پیر علی نہج البلاغت یہ خطبہ حضرت علی دا لیکن ملنگے قریب اکھی ہومن تو کش نظرے تو پتہ لگے جنگ صفین دے بعد میرا پیر علی اپنے گورنریں تے امال دو خط لکھے نے جن فرمائے نے میں بھی مومن میری جماعتی مومن حضرت معاویہ مومن تے حضرت امیر معاویہ دی جماعتی مومن سونے علی دا فیصلہ جھوٹا کہ سچا کیا ہو قابل اللہ البلاغت میرے پیر علی دا خطبہ میرے پیر علی دا خط تم بیان کر حضرت امیر معاویہ کے جا بندہ شیعہ والی کتاب آدی ومن کتاب اللہ علیہ السلام کاتب ویلا اہل الامصار حضرت علی دا پروانہ مختلف شارح نے لکھا یقص فی ما جرا بینہ و بین آل صفین میرے پیر علی جنگ صفین دا حال پہ لکھیں دل فرمینن کانا بد امرنا ان التقینا والقوم من اہل شام ابتدا ہوئی جو اسات شامی لوگ ایک دوسرے نال لڑ پئے والظاہر ان ربنا واحد ظاہر بات جو اثر انہیں جماعت رب ہی کو والنبینا واحد نبی صدا ہی کو ودعوتنا فی الاسلام واحدت صلی اسلام دی دعوت ہی کا لا نستدیدہم فی الایمان باللہ والتصدیق برسول ہی اللہ تعالی دے رسول دی ایمان لے آون دے اندر او اسا کنو زائد نہیں اسا نہ کنو زائد نہ والامر واحد دین صدا ہی کو اسلام صدا ہی کو قرآن
سارا ہکو، نماز ساری ہکا، اذان ساری ہکا، درود سارا ہکو، کلمہ سارا ہکو، عقیدہ سارا ہکو، عمل سارا ہکو، الا ما اختلفنا فی من دم عثمان، حضرت عثمان دے بدلے دے اندر سارا اختلاف ہو پئے، ونحن منو براء، اسیں گل کرے بریا سے، میلی دا حضرت عثمان دے قتل وچ ہاتھ نہ، حضرت معاویہ نو مغالطہ، میرے پیر علی فرمائن میں بھی مومن، میری جماعت مومن، حضرت امیر معاویہ مومن تے حضرت امیر معاویہ دی جماعت مومن۔ نعرہ تکبیر، اللہ اکبر، شان صحابہ زندہ باد۔ جڑا بندہ سونے علی کو منے دے، شاہ علی دا فیصلہ منے کہ نہ منے، لیکن یاد رکھا ہے ملنگ مر پوسن میرے پیر علی دا فیصلہ نہ منے سن، جو اے پیر علی کو نہیں منے دے۔ باقی جنگ جڑی تھئیے وہ یہودیں کرائیے تے نال اے جو جنگ دے بعد باب علی دی وفات دے بعد حضرت حسن تے حسین دوہے بھائی کٹھے تھی کہ تے حضرت معاویہ دے حد تے ون کے بیعت کی تھی نے چاہا۔ ان کو سمجھ کو دسو جی حضرت معاویہ چنگا بندہ نہ حضرت حسن حسین بیعت کرنے نا، ذرا ڈھلا جواب دے سی میں سمجھے سا ملنگ ہے۔ تو میری کتاب نہیں لکھا کھڑا، شیعہ کتاب لکھا کھڑے، شیعہ نو آکھو رجال کشی لے آؤ، اپنے گھروں اٹھا کے آؤ، میرے ہتھے پکڑواؤ، میں شیعہ کتاب جو لکھے دا کہ حضرت حسن حسین نے حضرت امیر معاویہ دے حد تے بیعت کی تھی، صرف بیعت نہیں کی تھی بلکہ جب تک حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ زندہ رہ گئے یہ پیسے حضرت حسن حسین دو حضرت معاویہ بھیجیں دا، حضرت حسن حسین دے قرضے حضرت معاویہ سجھیں دا۔ نال ایک تیجی گل تو کوئی دساں چاہ، یہ حضرت امیر معاویہ یہ حضرت حسین دا رشتہ دار ہے، بلکہ پاک نبی دا بھی رشتہ دار ہے۔ حضرت امیر معاویہ وہ بندہ ہے جے پاک نبی تے حد تے بیعت کی تھی، پاک نبی کو کلمہ پڑھائے۔ یہ بی بی رملہ، بی بی ام حبیبہ جنہیں نے کنیا تے یہ حضرت امیر معاویہ دی سکی بہنے میرے پاک نبی دی زوجہ مطہرہ ام المومنین مومن دی اماں ہے۔ حضرت امیر معاویہ پاک نبی دا کیا بنسی؟ ٹھیک آخو سارے آخو سالہ تھوڑے جو کوئی بندہ ودے جہاں جنہ سالہ بےمان ہوئے تے نبی دے سالے تے تبرے کیا کرے نہیں قیامت دے میدان پاک نبی دے متھے کیویں لگ سے نال ہور گل پکا۔ حضرت معاویہ دی ہک بہن نبی دی گھر والی ہے بی بی رملہ ام حبیبہ، حضرت معاویہ دی دوسری بہن بی بی میمونہ حضرت حسین دی ساسے حضرت علی اکبر دی نانی شیعہ لکھی کھڑا کہیں لکھے شیعہ، یہ ایران والی کتاب سٹیج تے موجود ہے، شیعہ کو میدان تے کڈھو کتاب عدالت چ رکھ دے، اگر میں ثابت نہ کر سکا میری سزا گولی۔ یہ حضرت امیر معاویہ یہ تو حضرت علی اکبر دا نانا بنسی، کیا بنسی؟ ہوں جرا علی اکبر دے نانے کا مندے کڈے انہیں اسلام نال تعلق ہے پیر حسین نال کوئی تعلق ہے تے تم انہیں جے پاک لوگ نال بغض رکھے سے خدا پنجوا دے شاہ۔ یہ تو بادشاہ انتقام لینا کھڑے نا، خدا قادر ہے کہ کوئی نہ جے تک ہاتھ پہنچ سکتے ہاتھ نال پنجوائے سی، جت ہاتھ نہ پہنچ سکتے جی ایو بنوا دیا ہے۔ اور کٹے نے پتہ ہی بھی کہڑی جا ہے کانڈی تے دو سینہ، حالانکہ کانڈی نازک جا ہے تے سینہ ہی بڑی نازک جا ہے، دلی تھے سینے چ نہیں ہوتا اللہ تو صحیح انہیں باپو کو بھی جا سکو میں اصل انہیں میٹنگ کی تھی
تو قرآن مجید اللہ پاک نے فرمائے جب میں بندہ بنے نا دو پانی کٹھے تھینن تے انسان بن دے، کنڈ والا پانی تے سینے والا پانی. انہیں میٹنگ کی تھی کنڈی کٹو تے سینہ کٹو جو نطفے کٹی جاویں. اصل نقطہ وچ اے باقی تو قرآن مجید تسا پڑھوا تو پتہ لگیا، میں تو پڑھے میں کو پتہ لگ گئے. اللہ پاک نے قرآن ہی فرمایا یخرج من بین الصلب والترائب، ایک کنڈ والا پانی تے سینے والا پانی مل پوندا تے بچہ بن پوندا. انہیں ملنگے نی میٹنگ ہوئی، انہیں شیئے نی میٹنگ ہوئی. جب کنڈی کٹو سینہ بھی کٹو جو نطفے کٹی جو ونجن سارے یہ جھڈولے جتولے لولے شولے لول کتولے چبے کبے ڈنگے بندے پیدا تھی وین، ڈنگے ملنگ پیدا تھی وین، کام دا مجاہد بندہ ملک جمڈو پیدا تھی وینا. انہیں کو تو سنڈا سائے چاہ میری مشورہ یہ ہے کہ تسا ہر برو کٹنا پنجنا ہی ہے تک سینہ ہی نہ کٹو، کنڈی نہ کٹو، ہڈی کٹو. آپ سب دوستوں سے گزارش ہے کہ میرے اس چینل کو سبسکرائب بھی کریں اور بیل کے آئیکن کو کلک بھی کریں تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ سب دوستوں تک پہنچ سکے. اور ان علماء کرام کے بیانات کو اپنے دوستوں میں شیئر بھی کیا کریں تاکہ دین کی باتیں اور دوستوں تک بھی پہنچ سکیں. آپ سب دوستوں کا بہت شکریہ. ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ. پاکستان پائندہ باد.